لگا چن پہلی رات محرم دا جڑا آسمان تے چڑھیا چن کو دیکھ کے چن زہرا دے چا انا للہ اکبر دا بابا راضی ہوئے جڑے ہائے کر کے نوکر جی چن کو دیکھ کے چن زہرا دے چا انا للہ امت شاہ جی گل کیتی اکبر دے بابے اللہ کرے وہ گل سمجھاوا سیدہ دے تو چان اسمانی تمہیں چان زہرا دا وا جوڑ عجیبا جڑیا اکبر دا بابا دے تو تاریا نال آباد رسے میرا اجڑ ویسی گھر سیدہ دے میرے اصغر نو ترے پھلا تیر لگ سی میرے غازی دے بازو کلم ہوئے نوکر نوکر عالیہ راضی ہوئے اکبر دا بابا راضی ہوئے سیدہ دے تو چان اسمانی تمہیں چان زہرا دا وا جوڑ عجیبا جڑیا تو تارے نال آباد رسے میرا اجڑ ویسی گھر مقصود بھائی ایک وین اس وین تے بڑا ترس ہویا علی دی دھیدا ہر ایام ازاد شروع چ بابا جی ہر ممبر تے کھلو کے ہر یکم محرم نو ایک وین پڑھدا رہنا تے آدا رہنا اے چن خوشیاں دا نہیں چڑھیا تے اے مومن مرد تے مائیاں او اس چن دے وچ چن زہرا دے پتراں دیاں لاشاں امیر بندہ جڑا جی آئے نہیں کر سکیا جی نوکر ہے جی میں نوکر اس چان دے وچ چان زہرا دے پتراں دیاں لاشاں کریے بزرگاں دے حصے دا وین جڑے ماتمی او سر چویا ہے روے نالیا سوال کر ہویا کیا اس چان وچ زینا آیو اجڑ گئی نالے ہاتھ وچ رسی ہائے جیڑی گھر دے وچ نہ ہی ٹر سنگ دی نانا میل حوصلہ حوصلہ آزادار وسن بسم اللہ کرا عالیہ راضی ہوئے اس چان وچ زینا آیو اجڑ گئی ماتم کرنا اور نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑی گھر دے وچ او میں صدقے نائی ٹور سنگ دیو انہا نانا میل جیڑی آدھی ای سجاد ماں تھاک پئی اکبر دا بابا راضی ہوئے علی دیو تاڑے ترازی ہوئے جیڑی اکھاں آج یکم محرم پھر آکھا میں نوکر اس چان وچ زینا آیو اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں جیڑی گھر دے وچ نائی ٹر سنگ دیوا انہا نانا میل چلو رو پہ او سردار صاحب انہا دے گریے واسطے میں ایک وین ہور کرن لگا کل رات چن چڑھے ہر بندے ماما بینال چھتا وکے سے نچ کھلو کے چان ویک کے روئن سوال کر سیدزادہ ادھے اکبر جنگلہ چان ویکھے مدینہ سغرا دی کیڑی حالت آئی بزرگ ایک وین کر دے ہوندے آئین اکبر دی جاندہ آئیو چان چڑھیا دٹھا وطن اتے سغرا تیڑا وعدہ نیڑے ہائے آئے ہوئے آگیا ہے وہ آنکھیں رو رو کے جی اکبر دی جاندہ آئیو چاند چڑھدا جتھا وطن اتے سورائے بی بی آدھی تیڑا وعدہ نیڑے آئیو آگیا ہے وہ آنکھیں رو رو کے سنی بھائی جڑا بندہ
اجے توڑی آئی نہیں کر سکیا رنیے تے رو رو کے پیا دیے شالا مان بھیڑی دا آیو جیندا رہے پئی دین دیے بھین دعا بی بی آدیے چڑی جانج اکبر علی دی دیا راضی انہیں اکبر بابا